الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء وخاتم الأنبياء، خاتم الأنبياء وخاتم المرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزانِ محترم، اللہ ارشاد فرماندے نیں، قل، اے محبوب، آپ فرما دیو، یا عبادی، اے میرے بندو، یعنی اللہ اس آیہ مبارکہ وچ جنہاں نوں اپنا بندہ کہہ کے مخاطب کیتا ہے، عبادی، میرے بندو، تو اک خیال پیدا ہوندا ہے کہ آخر اوہ کتنے اچھے بندے نیں جنہاں نوں اللہ اپنا بندہ فرما رہے نیں۔ نہیں، آپ غور فرماؤ نا کہ اوہ بندے کتنے اعلیٰ نیں، انہاں دیاں کی کوالٹیاں نیں جنہاں نوں اللہ فرماندا ہے، میرے بندیو۔ تو جدوں اگلا حصہ آیت دا پڑھیا تو بڑا حیرت انگیز انکشاف ہویا۔ فرمایا، الذين أسرفوا على أنفسهم، جنہاں گناہ زیادہ کر لئے نیں، انہاں نوں اللہ فرما رہیا اے، اے میرے بندو۔ ایہدا مطلب ہویا کہ گناہگاراں نوں وی اللہ اپنیاں بندیاں وچوں اجے کڈھیا نہیں۔ گناہگاراں نوں وی اجے مالک نے اپنیاں بندیاں وچوں کڈھیا نہیں۔ بھائیا، گناہ کر کے مایوس نہ ہوویا۔ اجے اوہنے تہانوں اس لسٹ وچوں کڈھیا نہیں جیہڑی اوہدے پیاریاں the list ہے۔ اسی گناہ کر کے وی اوہنوں اچھے لگنے آں، اگر ساڈی نیت ہو جائے کہ اسی توبہ کرنی ہے۔ فرمایا، یا عبادی، اے میرے بندو، کیہڑے؟ الذين أسرفوا على أنفسهم، وہ لوگ جنہوں نے اپنی جانوں پر زیادتیاں کر لی ہیں۔ اللہ گناہگاراں نوں کی حکم سنانا چاہ رہے ہیں؟ ارشاد فرمایا، لا تقنطوا من رحمة اللہ۔ سوہنیا نبی، میرے بندیاں نوں دسو، میری رحمت توں مایوس نہ ہون، بے امید نہ ہو جان کہ ہن ساڈے والی گل مک گئی ہے۔ نہیں، ان اللہ یغفر الذنوب جمیعا، میں تہاڈے گناہ معاف کر دیاں گا، تسی چھڈ دیو پچھلے تے اک واری آ جاؤ، توبہ کر لو، چھوڑ دیاں۔ یاد رکھیے بھائی صاحب، اللہ نے سانوں معصوم نہیں بنایا۔ معصوم اوہنوں سددے نے جیہڑا گناہ نہ کر سکدا ہو۔ تو اللہ نے تہانوں، مینوں، سانوں ساریاں نوں معصوم بنایا جے نہیں بنایا۔ انج دس بئی ساڈے کولوں غلطی ہو سکدی ہے۔ فألهمها فجورها وتقواها، ساڈے اندر ایہہ چیز، پرزہ لگا ہے جیہڑا غلطیاں کرا دیندا ہے ساڈے۔ نفس ساڈا، نفس امارہ ساڈے کولوں غلطیاں کروا لیندا ہے۔ انسان ایسی مشین ہے جنہوں گناہ کیتیاں وی مزہ آوندا ہے، نیکی کیتیاں وی مزہ آوندا ہے۔ تو ساڈے اندر اوہ پرزہ لگا ہے نا، جنہوں شراب پیتیاں مزہ آوندا ہے، اوہ پرزہ وی لگا ہے جنہوں زمزم پیتیاں مزہ آوندا ہے۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آ رہی ہے؟ تو ایہہ دوویں پرزے ساڈے اندر لگے نیں، تو ممکن ہے کہ اسی بھٹک جائیے، لین توں لہہ جائیے، راستے توں اتر جائیے۔ تو مالکا، پھر اسی پاس کیویں ہوواں گے؟ فرمایا، تہاڈیاں نیکیاں تے گناہ پلڑے وچ رکھاں گا اور پھر وزن کراں گا۔ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ۔ جیہدی اک نیکی گناہاں توں زیادہ ہو گئی، اوہنوں جنت دے دیاں۔ صرف گناہاں توں اک نیکی وی تہاڈی ودھ جائے، تو مالک دے بنائے ہوئے فارمولے دے مطابق تسی پاس ہو۔ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ۔ اور اگر اک گناہ ودھ گیا تو پھر فیل ہو، اور اگر اک گناہ ودھ گیا تو پھر تسی فیل ہو۔ لہذا سانوں ایہہ مائنڈ سیٹ بنانا چاہیدا ہے کہ گناہ ساڈے کولوں ہو جاندے نیں تے نیکیاں اساں کرنیاں نیں۔ گناہ وچ لذت ہے، نیکیاں وچ وی لذت ہے، مگر جدوں گناہاں دا بوجھ بڑھ جائے، پھر بعض اوقات نیکی وچوں لذت نہیں آندی۔ تے جنہوں نیکی کیتیاں لذت نہ آوے، مگر اوہ مڑ وی اس واسطے نیکی کرے کہ میرے مالک دا حکم ہے، اوہنوں ثواب زیادہ ملدا ہے، اوہدی نیکی دا رتبہ زیادہ ہے۔ کیونکہ جدوں سواد واسطے کوئی کم مزے واسطے کریے نا، تو پھر وچ ایہہ وی اک گل ہوندی ہے کہ ایہنوں مزہ آوندا ہے تے تاں کردا ہے۔ تے جنہوں مزہ نہ آندا ہووے، اوہنوں مالک سمجھ لیندے نیں بھئی صرف میری واسطے کردا ہے، اطاعت گزاری واسطے کردا ہے۔ لہذا اگر مزہ نہ وی آوے تو کردے رہو، کردے رہو، پھر وقت آئے گا، تسی اس مقام تے پہنچ جاؤ گے کہ تہاڈیاں نیکیاں چ تہانوں سکون ملنا شروع ہو جائے گا۔ تو ایہہ فرسٹ سٹیپ وچ نہیں ملدا، بعض اوقات لیٹ ملدا ہے، مگر اسی مزے واسطے نہیں کرنا، اسی مالک دا حکم سمجھ کے کرنا ہے۔ تو بھائی، ساڈے توں مالک نے جو فارمولہ بنا کے دتا ہے، اوہ ہے کہ تیریاں نیکیاں دی تعداد تیریاں گناہاں نالوں، نیکیاں دی تعداد گناہاں نالوں زیادہ ہونی چاہیدی ہے۔ تو مالکا نے اگر 50 گناہ ہوئے وی تو فیل نہیں کرنا، کیونکہ نیکیاں 51 نیں نا، لہذا پاس ہے۔ تو آپ اگر ساڈے کولوں دن وچ کوئی غلطی ہو جائے تو راتیں جدوں سون لگدے ہو، میں تہانوں روز دسنا، اودوں اپنیاں نیکیاں ودھا کے سویا کرو۔ ہن بندہ بسترے تے ستا پیا تے اس حساب لایا بئی اج گناہ زیادہ ہوئے تے میں ہن کیہڑی نیکی کراں؟ تے باجی، اوتھے بسترے تے لیٹے ہی حضور تے درود پڑھدے رہیا کرو تے اپنیاں ودھا کے سمیا کرو۔ تہانوں ایڈے وقت دی لوڑ کیہڑی ہے؟ سائیاں تہانوں برکت ہی ایڈی عطا فرمائی۔ اوتھے بستر تے لیٹے ہی درود شروع کر لیا۔ جدوں سمجھیا بئی ہن ساڈا جیہڑا مقدار ہے اوہ ساڈی نیکیاں دی ودھ گئی ہے تے پرسکون ہو کے سوں گیا۔ لے وئی سوہنیا مالکا، اسی تے ودھا کے پئے سونے۔ تے بھائی صاحب، ساڈے کول تے فارمولا ہے، مگر اس فارمولے نوں فالو کرنے دی ضرورت ہے نا کہ کوشش کریا کرو۔ بار دیگر عرض کر رہیا کہ گناہ کرنے نہیں ہوندے، اوہ ہو جاندے نیں۔ نیکیاں کرنیاں ہوندیاں نیں۔ تو اپنی طبیعت انج دا بناؤ، مائنڈ سیٹ انج دا بناؤ، طرز زندگی انج دا بناؤ، سٹائل آف لائف انج دا بناؤ کہ تہاڈے کولوں آٹومیٹکلی نیکیاں ہوندیاں رہن۔ مثلاً میں عطاری صاحب نوں پیا ہن اک حدیث سناندا ساں۔ نیکیاں وچ وی فیر کوالٹیاں ہوندیاں نیں۔ میرے نبی پاک سرکار مسجد دے بوہے اگے تشریف فرما سن۔ بوہا سمجھدے ہو؟ گیٹ ہے، دروازہ۔ تے سرکار گیٹ اگے کھڑے سن تے سرکار نے اپنے صحابہ نوں اک ارشاد فرمایا، فرمایا، صحابہ، مینوں کوئی میرا ساتھی اپنے کسے حاجت واسطے بلائے تے سرکار میرا ایہہ کم ہے، میرے نال چلو، تے مینوں اپنی اس مسجد وچ اک مہینہ اعتکاف بہن نالوں زیادہ عزیز ہے کہ میں اس بندے دے کم وچ اوہدے نال اوہدی مدد کرن واسطے جاواں۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ ہن اعتکاف ہے حضور دا، 10 دن دا اعتکاف ہووے میرے نبی دا، تو اک پاسے ہووے اک بندے نال جانا اوہدی حاجت واسطے۔ مثلاً کوئی بندہ مینوں آہندا، شاہ جی، تسی چلو نا، تے فلانے بندے نال کم چا آکھو تے میرا ہو جاندا ہے، تے میں ٹر پواں۔ میرے کیا ہوندے تے یار میں چلنا۔ تو میرے نبی فرماندے نیں، اعتکاف بہن نالوں زیادہ ثواب تے اس کم دا ہے جیہڑا بندے دے کم آ گیا۔ تو انج دیاں وی نیکیاں تے ہو سکدیاں نا بھاجی، بندے دی نیت ہووے بئی نیکی ہے۔ بندے دی نیت ہووے کہ میں نیکی کرنی ہے، تو ساڈے الحمدللہ اسی دن وچ ایسی نیکی کر سکنے ہاں کہ ساڈیاں ساریاں گناہاں نوں مٹا دیوے۔ جدوں مالک راضی ہونا ہووے نا، تو جانے من ہو سکدا ہے ساڈیاں ہزاراں نیکیاں وچوں کوئی اک اوہنوں ایڈی پیاری لگے، اوہ سارے گناہ معاف کر کے آکھے، لنگھ جا، توں آہ بڑی کرماں والے کم کیتا ہے۔ مثلاً میں اک واقعہ پڑھیا، کئی واری شیئر کیتا میں، کہ امام احمد حنبل دے ہمسائے وچ اک لوہار رہندا سی، حداد، لوہا کٹن والا، اوہ فوت ہو گیا۔ امام صاحب نوں خواب وچ ملیا تے آپ نے فرمایا بھئی اللہ جنت دتی آ؟ اس آکھیا جی دتی۔ سرکار پچھیا کیہڑی گل تے دتی آ؟ ہائے ہائے۔ اس آکھیا جی لوہا رکھیا سی، تے انج ہتھوڑا اٹھایا سی میں مارنا اتے، اوہنوں کٹدا ساں پیا لوہے نوں ہتھوڑے نال، تے اذان ہوئی ہے، میں ایدے مارن دی بجائے سائیڈ تے رکھیا۔ مالک اس اک ادا تے راضی ہو کے جنت دتی ہے، بئی میری آواز اذان دی سن کے اتے نوں ماریا۔ آ سائیڈ تے جیہڑا رکھے گی، اس گل تے راضی ہو کے جنت دے چھڑی۔ لو، ایہہ کڈی کو نیکی۔ گل تے وی اوہدی رحمت ہے، جدوں ہو جائے کسے اتے، کیہڑی گل تے ہو جائے، تو کردیاں رہنا چاہیدا ہے۔ اگوں سائیاں نوں جیہڑی پسند آ جائے۔ جیہڑی مالک نوں پسند آ گئی، اوہ ہو جائے گی۔ تے نیکی کرن لگیاں شیطان بعض اوقات وسوسہ ڈالدا ہے کہ توں تے اتنے گناہ کیتے نیں، تیری کیہڑی نیکی ہے؟ بالکل اس وسوسے چ نہ آنا، اس وسوسے چ نہ آنا۔ ہن فلم ویکھ کے اٹھیا تے نماز پیا پڑھدا ہے، ایہدی کیہڑی نماز ہے؟ ایہہ وسوسہ شیطانی ہے۔ کیوں؟ فلم ویکھی نا تے گناہ ہویا، تے نماز پڑھی تے نیکی ہوئی، تے گناہ لکھیوے تے نیکی نہ لکھیوے، انج ہو کیویں سکدا ہے بھاجی؟ نیکی کردے رہو، نیکی کردے رہو، اور اوہدیاں رحمتاں توں مایوس نہ ہووو۔ مسئلہ سنو، اک بندے عرض کیتی، یا رسول اللہ، میرے ڈھیر گناہ نیں۔ فرمایا، کنے نیں؟ اس آکھیا جی، آہ جیہڑی زمین ہے نا، ایہدے توں آسمان دے وچلے سن جتنی جگہ ہے، اینے میرے گناہ نیں۔ کوئی بڑا ہی گناہگار بندہ ہووے گا کہ سرکار، ایہہ زمین تے آسمان وچ جتنی خلا ہے نا، اتنے میرے گناہ نیں۔ تے میرے نبی پاک نے فرمایا، جے اینے وی نیں، اوہدی رحمت توں وڈے تے نہیں نا۔ بھائی، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ مطلب ساڈے جتنے وی ہون، اوہدی رحمت توں وڈے۔ اس توں فرمایا، لا تقنطوا من رحمة الله، اللہ مایوس ہون توں منع کر دتا۔ اسی نکے تائیں گناہاں وچ ڈبے وی ہوویے تے مالک مایوس ہون توں منع کر دتا۔ ہن جدوں اوہ نہیں مایوس ہون دیندا تے بندہ کون ہے جیہڑا آکھے تیرے آلی گل ہی کوئی نہ؟ مایوس ہون نہیں دیندا، مالک دا حکم آ گیا، خبردار کوئی مایوس نہ ہووے۔ عزیزانِ من، میرا اللہ قرآن وچ فرماندا ہے، قل يا عبادي۔ سواد اے بھئی، سانوں وی اللہ اپنا تے آکھیا ہے۔ اجے اوہنے سانوں بیگانیاں نہیں کیتا تے سانوں ہور کیہڑا آہندا ہے پراں ہو جاؤ، تہاڈے آلی گل کوئی نہ۔ نہ، نہ بھائی صاحب۔ میرا اللہ فرماندا ہے، قل يا عبادي، اے میرے بندیو، الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا۔ من سد سہی تینوں چھڈ دیاں۔ حضرت یونس، اللہ دے نبی سن حضرت یونس علیہ السلام۔ آپ نبیاں توں پیارا کون ہے؟ تو پھر کدی کدی محبوباں وچ نا تھوڑا جیہا اب مسئلے ہو جاندے نیں۔ تے مسئلہ ہو گیا تھوڑا جیہا، بہتا پیار وی ہووے تے کدی کدی وچ مسائل ہو سکدے۔ تو حضرت یونس علیہ السلام دا تاں اللہ تعالیٰ دا پیار بہت ہے۔ نبیاں نال مالک نوں سب توں زیادہ پیار ہے۔ ہاں جی، مصطفین الاخیار نیں نا، اوہ چنے لوگ نیں۔ تو حضرت یونس علیہ السلام آپ نکل پئے پنڈ وچوں، اللہ دے حکم دا انتظار نہ فرمایا۔ اللہ دا حکم اجے نہیں سی کہ پنڈ والیاں نوں چھڈ دیو۔ حضرت یونس علیہ السلام پنڈ والیاں توں مایوس ہو گئے کہ ایہہ ہن سدھے ہو سکدے نہیں، ایہہ نہیں سدھے ہو سکدے۔ پنڈ والیاں دے کرتوت وی انج ہی ہے۔ لیکن حضرت یونس علیہ السلام جدوں نکلے تے انہاں دعا انج کیتی، وی اللہ انہاں دی دعا منظور کر کے انہاں نوں معاف کر دتی۔ تو اوہ پھر حضرت یونس علیہ السلام سرکار بیڑی چ بیٹھے دریاؤں پار جان واسطے۔ دریا بیڑی نوں پھڑ لیا۔ اوہ دریا بیڑی نوں پھڑ لیا، اوہ چکر وچ پھسی۔ ملاح آکھیا، وچ کوئی بندہ اوہ ایسا ہے جیہڑا اپنے مالک نال نس کے آیا ہے، جیہدا مالک اوہدے نال ناراض ہے، کوئی بندہ بیڑی وچ ہووے تاں آ چکر بنیا۔ تے حضرت یونس علیہ السلام فرمایا، اوہ میں ہی ہاں۔ تو سرکار نے دریا وچوں، بیڑی وچوں نکلن دا ارادہ فرما کے تو بیڑی چوں چھلانگ لگائی۔ مڑ اوہ مالک ہے نا، اس مچھلی نوں حکم دتا بئی منہ کھول۔ مچھلی بیڑی دے ہیٹھ منہ کھولیا تے سرکار مچھلی دے پیٹ وچ چلے۔ بھائی صاحب، ایہہ ہے میرا مالک دیاں۔ 40 دن سرکار اندر رہے۔ کتنے؟ ہن 40 دن مچھلی دے پیٹ وچ رہن، پورا چلہ۔ 40 دناں توں بعد رات دا ویلا سی، اک رات دا ہنیرا، اک مچھلی دے پیٹ دا ہنیرا تے دوجا دریا دا، سمندر دے پانی دا ہنیرا۔ ایویں ہنیریاں وچوں حضرت یونس نے اپنے رب نوں یاد کیتا ہے، پکاریا ہے۔ عزیزانِ من، میرا اللہ قرآن ہی فرماندا ہے، فنادى في الظلمات ہنیریاں چ یاد کیتا۔ تے بھائی صاحب، اسی جنیاں ہنیریاں چ، گہرائیاں چ وی اوہنوں پکاریے تے اوہ سندا اے۔ بندیاں نوں چج کوئی نہیں بھئی پکارنا تے نہیں نا چھڈنا چاہیدا۔ عزیزانِ ذی وقار، میرا اللہ فرماندا اے، فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ میرا اللہ فرماندا اے، فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين۔ اللہ فرماندا اے، انہاں ہنیریاں چ میرے محبوب نے مینوں پکاریا اے۔ فاستجبنا له ونجيناه۔ اے مالک دی کرم نوازی۔ اللہ فرماندا اے، 40 دناں توں بعد انہاں ہنیریاں چ وی جے اوہنے پکاریا اے نا، فاستجبنا له، میں قبول وی کر لئی اے تے پیٹ چوں باہر وی اوویں لے آندا اے۔ جس بندے نوں، ایہہ بابے بزرگ ساڈے لکھدے نیں کہ جس بندے نوں جتنا ہنیرا ہووے، جتنی گہرائی تے مصیبت وچ ہووے، اوہ ایہہ پڑھیا کرے، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ ایہہ آیت پڑھے کرے تو سرکار نوں جیویں اللہ نجات دتی سی نا، کتھے مچھلی دا پیٹ تے 40 دن، پھر مچھلی دے پیٹ وچ 40 دن گزر گئے، جلد نرم ہو گئی، گوشت نرم ہو گیا، مگر جدوں پکاریا نا، اللہ اکبر۔ تو فرماندے نیں، فاستجبنا له، قبول وی کیتا اے، ونجيناه، اور اس درد وچوں نجات وی دتی، ونجيناه من الغم۔ اوہ جیہڑا درد اور دکھ حضرت نوں ہا نا مچھلی دے پیٹ دا، اوہدے وچوں نجات دے دتی اے۔ پکارنا ساڈا کم اے، کرم سائیں فرما چھڈدا اے۔ عزیزانِ من، بابے فرماندے نیں، رحمت دا دریا الٰہی، ہر ویلے وگدا تیرا، جے اک قطرہ بخشیں مینوں، کم بن جاندا۔ جدوں تسی ویکھو نا بھئی ہن کوئی واہ نہیں رہ گئی، بالکل ڈب گئے ہاں، ہن نکلن والی امید کوئی نہیں، اودوں اوہنوں پکاریا کرو۔ ہاں جی، اودوں اوہنوں پکاریا کرو۔ جدوں کوئی پکار نہ سنے، اودوں مالک سن لیندا۔ ایہہ جدوں دوجے پکارن والیاں توں مایوس ہو جانا، فلانا وی نہیں کم آیا، فلانا وی نہیں کم آیا، فلانا وی نہیں آیا، فلانے نوں وی آزمائی بیٹھا، فلانے، آ بھائیا، فلانیاں فلانیاں وچ تینوں وفا نہیں لبھنی۔ اپنے مالکاں نال تعلق بنا، اوتھوں بے وفائی نہیں لبھدی۔ اسی مالک نال بے وفا ہونے آں، مالک تے ساڈے تے کرم فرمائی رکھدے۔ بابے فرماندے نیں، اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہردا۔ جدوں دنیا توں مایوس ہو جاؤ تے اونج بندہ جنا وی دنیا ول منہ کیتی رکھے، اک دن مالک ول ہی کرنا، کیونکہ دنیا وچ وفا لبھدی کوئی۔ آخر اس من جانا اے، پر بھائیا 100 گنڈھے کھا کے تے 100 لتر کھا کے منیا تے مڑ چس تے نہ ہوئی۔ سواد تاں ایہہ وے پہلاں بندہ من لے بھئی ایدے منہ نہیں کرنا، منہ ایدے کرنا۔ لیکن ایہہ بندہ شے ایسی اے، ایہہ لتراں توں بنے مندا نہیں۔ جدوں زمانہ بے وفائی دے تھپڑ اینوں ماردا ہے نا، مڑ اینوں ہوش آندی ہے کہ میں غلط پاسے منہ کیتا ہے، منہ اپنے مالک ول کر۔ اوتھوں تینوں ہمیشہ پیار ملے گا، اوتھوں تینوں ہمیشہ وفا ملے گی۔ شرط اے، منہ دا زاویہ سدھا کر، توں انٹینا غلط کیتے ہے بھائی۔ مالک کرم نوازی کردے۔ ساڈا کم ہے اپنے رب نوں پکار، اپنے رب نوں یاد کرنا۔ میں اللہ دے ولیاں، اللہ دیاں پیاریاں دے، محبوب بندیاں دے، اللہ والیاں دے میں فیض دا قائل ہاں۔ سنی جو، سنی جو، اسی سنی۔ خیر بھائی صاحب، ایہہ ولی وی اوہدے ہی بندے نیں، غوث تے قطب وی اوہدے ہی بندے نیں، تے اسی وی اوہدے ہی بندے ہاں۔ فرق ایہہ وے، ایہہ اوہدے پیارے تے مقبول ہو جاندے نیں، اسی گناہگار ہوندے ہاں، اونج سن ساڈی وی لیندا جے۔ اور اعلان کردا ہے بھئی جیہڑا سنائے، میں سن وی لینا، من وی لینا۔ آہ جیہڑے بندے آہندے نا بھئی ساڈی سندا نہیں، غلط لفظ بول رہے ہو۔ سندا ہے، مندا مرضی نال۔ ایہہ تے ممکن ہی نہیں نا بھئی سنے نہ، ایہہ نہیں۔ لیکن بعض اوقات اللہ تعالیٰ کسے بندے دی دعا جلدی نہیں قبول کردے۔ سن لیندے نیں، رکھ چھڈدے نیں۔ 6 مہینیاں بعد، کسے دی سال بعد، کسے دی 2 سال بعد، کسے دی 5 سال بعد، کسے دی 10 سال بعد منظوری ہوندی ہے، کیونکہ اوہ جاندا ہے نا کنوں کیہڑی شے کس ویلے دینی۔ میں اک مثال دیندا ہوندا، میرا منڈا پنجویں پڑھدا ہے ہن۔ اوہ مینوں آکھے نا، مینوں سکوٹر لے دیو، میں نہیں لے دیاں۔ سر سمجھ آئی ہے کہ نہیں؟ میں اوہنوں موٹر سائیکل نہیں لے دینا۔ تے جے 5 سال بعد آکھے اس میں گڈی لینی ہے، میرے کول توفیق ہوئی تے ہو سکدا ہے میں لے دیاں۔ تے کوئی بندہ کہہ سکدا بھئی اس ویلے لکھ دا سکوٹر نہیں لے دتا، تے ہن 10 لکھ دی گڈی کیوں لے دتی ہے؟ تو فرق اینا ہے بھاجی، اینا کو تے ایس ابے نوں وی پتہ ہے بھئی کیہڑی شے کیہڑے ویلے دینی ہے۔ اینا کو تے مینوں وی پتہ ہے تے اینا کو تے تہانوں وی پتہ ہے بھئی کینوں کیہڑی شے کس ویلے دینی ہے۔ اوہ ساری کائنات دا مالک ہے، اوہ وی جاندا ہے کس بندے نوں کیہڑی شے کس ویلے دینی تے کنی دینی۔ اللہ اکبر۔ حضرت موسیٰ علیہ السلام گزرے جان، شیخ سعدی لکھدے، تے اک بندہ ننگا سی، کپڑے کوئی نہ۔ اوہ بہہ کے نا زمین تے، تے اس ریت اتے لئی تے ستر ڈھانپیا ریت نال۔ کس نال؟ ریت اس جھولی تے پائی، کوئی میرا ستر کجیا نہ ہوئے۔ مڑ اوہ پیارے آئے، انہاں نوں ترس آیا، انہاں آکھیا، یا اللہ، اینوں اینے تے دے چھڈ، بدن ہی ڈھانپ لوے۔ اللہ منظور کر، محبوب پئے آہندے، دے چھڈے۔ آپ اگے چلے گئے، جدوں واپس آئے تو اس دو بندے ڈھائے تے کٹی آوے۔ یا اللہ، تاں بڑا ظالم بندہ ہے۔ تے اللہ فرمایا، سوہنیا، میں تھاں تے رکھیا۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ میں تھاں تے رکھیا سی تے تساں آکھیا بھئی اینوں کپڑے ملنے چاہیدے نیں، تے اسی فیر کپڑے دے دتے نیں، تے ایسے توں ہی نہ دتے بھئی اس فتنہ فساد کر۔ تو مالک بہتر جاندے نیں، جنے جوگے اسی ہونے آں، اونا دے چھڈدے نیں۔ اپنے آپ نوں صحیح کرو، اپنے آپ نوں سدھ کر کے منگو تے مڑ دے چھڈدا۔ سوٹا منگو رب کولوں، بھئی یا اللہ مینوں ڈنڈا دے، سوٹا دے، سوٹا دے، مینوں عصا دے، مینوں چھڑی دے، مینوں سٹک دے، میں سوٹا لینا ہے۔ تے جے تے نیت ہوئی نا بھئی میں آہ جیہڑے بندے میرے نال آکڑدے نیں، انہاں نوں پھینٹنا ہے، تے مڑ ہو سکدا ہے نہ دے۔ تے جے آکھو بھئی یا اللہ میں اپنیاں بکریاں دی راکھی کرنی ہے، تے مڑ ہو سکدا ہے دے چھڈے۔ اپنی نیت سدھی کر کے منگیا کرو، عطا کرن لگیاں اوہدے کول کوئی کمی؟ تو بعض اوقات ساڈی دعا منظور ہی نہیں ہوندی، زندگی ساری گزر جاندی ہے، دعا منظور نہیں ہوندی، لیکن ضائع نہیں ہے۔ اوہ دعا اللہ تعالیٰ اپنے کول رکھی ہے، جدوں ساڈے نامہ اعمال دا وزن ہونا ہے نا، تلنا ہے، تے اللہ فرمانا، اس بندے کجھ میرے کول دعاواں منگیاں، فلانی شے منگی آ، فلانی شے منگی آ، فلانی شے۔ ہاں یا اللہ۔ میں اوہ دعاواں لیاؤ۔ یا اللہ، لے آیا۔ فرمایا، جیہڑا ایندا نیکیاں والی ترکڑی ہے، اس پاسے دھر چھڈو۔ اس ویلے بندے اندروں راضی ہونا ہے تے عرض کرنی ہے، یا اللہ، کاش جیہڑیاں میریاں دعاواں منیتیاں، منظور ہوئیاں ہوئیاں، اوہ وی نہ ہوندیاں، اج ایتھے ہوندیاں۔ تو بھائی، منگدیاں مالک توں رہنا چاہیدا ہے، درخواستاں دیندیاں رہنا چاہیدا ہے۔ دنیا ساری توں منگیے تے اوہ رنج ہوندی ہے، بار بار میں روز آ جانا ہے۔ اوہدے کولوں نہ منگیے تے اوہ رنج ہوندا ہے، بھئی میرا بندہ ہو کے میرے کولوں منگدا کیوں نہیں؟ تو منگدے رہیا کرو، منگدے رہیا کرو۔ اوہدے کولوں منگیا ضائع نہیں ہوندا، کسے تھاں تے ساڈے کم آ ہی جاندا ہے۔ ہتھ پھیلائی رکھیا کرو۔ آہ جیہڑی گل ہے نا کہ فلانی شے منگنی چاہیدی ہے تے فلانی شے نہیں، نہ، نہ۔ جیہڑی منگن توں منع کیتا سو نہ منگیا ہے، باقی ہر شے، گڈی نویں منگنا چاہندے ہو، منگ لو۔ نہ دتی تے اگلے جہان تے کم آسی نا۔ یا اللہ، میں گڈی منگی آہی، نہیں دتی تے ہو سکدا ہے آکھے اوتھے جنت وچ کھلوتی آ، جا چا۔ بھا جی صاحب، گڈی منگو، تسی نوکری منگو، تسی شادی منگو، تسی دولت منگو، تسی کوٹھی منگو، تسی بنگلہ منگو، تسی جو مرضی منگو۔ منع جو نہیں کیتا، منگدے رہو، منگدے رہو مالک کولوں۔ دیوے تے تاں وی سبحان اللہ، نہ دیوے تے تاں وی سبحان اللہ، کسے تھاں تے منگنا کم ضرور آوندا ہے، ضائع نہیں جاندا۔ تو اپنے مالک اگے ہتھ پھیلائی رکھیا کرو، منگدے رہیا کرو۔ وما علینا الا البلاغ۔